دیون والا اللہ ہے تے کٹن والا بھی اللہ ہے کٹن والا کون ہے اللہ ہے زور دی کے بولو کٹن والا کون ہے جی سر تکلیف دیندا بھی اللہ ہے تے کٹن والا بھی اللہ ہے تواڈے تے تکلیف آئی اساں تواڈے بھرا تواڈی خدمت وچ حاضر ہوئے ساکو اللہ بھیجے جلدی جلدی ساکو اللہ بھیجے اساں تواڈی خدمت وچ حاضر ہیں جو اللہ سارے ذریعے بھیجے اساں تواڈے تک پہنچا دیتے ہن تواڈے ذمے ہے رب دا شکر ادا کرنا تے جیڑی تکلیف آئی ہے اون تے صبر بھی کرنا ہے تے آئی ہوئی تکلیف تے صبر کرنا ہے تے جو اللہ دے دیتا ہے اون تے شکر کرنا ہے تے اللہ دیاں رحمتاں بہت ہی ویسے نے انشاءاللہ تے ساریاں نے 5 وقت دی نماز پڑھنی ہے رمضان آسی تے روزے رکھنے اے سارے ایمان دی نشانی اللہ کل ہے ان دی ذات وچ تے صفات وچ کوئی شریک ہے نہیں اللہ کل ہے زندگی ان دے ہاتھ وچ ہے موت ان دے ہاتھ وچ بیماری وہ دیندے شفا وہ دیندے کائنات دا سارا نظام اللہ دے حکم نال چلدا ہے اللہ تعالیٰ تواڈے اُتے اپنی خاص رحمت کرے اللہ تواڈیاں تکلیفاں دور کرے اساں تواڈے بھرا ہیں تواڈے نال کھڑے ہیں انشاءاللہ اللہ خیر کر دے جزاکم اللہ خیر